بسم الله الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين آمنت بالله وصدق الله العلي العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود پاک پڑھنا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سیدنا و مولانا محمد وبارك وسلم ہر قسم کی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات کے واسطے جیڑا رب ساری کل کائنات دا حقیقی مالک ہے خالق ہے رازق ہے
اور بے شمار درود پاک ذات محمد اقدس صلی اللہ علیہ وسلم کی ذات مبارکہ پر جو سارے جہان والیاں دے واسطے رحمت للعالمین بن کر آئی۔ حمد و ثنا کے بعد اللہ رب العالمین دی سچی کلام قرآن مجید دے فرقان حکیم کا چوتھا سپارہ سورت آل عمران کی ایک آیت تلاوت میں نے کی ہے۔ دعا ہے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اللہ تعالیٰ ہر مسلمان نو قرآن دے اور آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اللہ عمل کرنے کی توفیق عطا فرمائی، آمین ثم آمین۔ حضرات محترم، اج دی میری گفتگو دے اندر سلسلہ آقا تاجدار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے حجر شجرے اور آقا کے دادا اور پردادے کا تذکرہ ہوئے گا۔ حضور دا دادا کون ہے اور حضور دا پردادا کون ہے؟ قبیلہ قریش دے خاندان کا سلسلہ کس طرح شروع ہویا؟ کیوں ربیع الاول کا مہینہ ہی میرے آقا کی پیدائش کا مہینہ ہے، ولادت کا مہینہ ہی، اس لیے پہلے ضروری ہے کہ حضور کے دادے کا ذکر، حضور دے پردادے کا ذکر، حضور دی دادی کا ذکر ہونا چاہیے، اور اس کے بعد آقا تاجدار مدینہ سرور سینہ صلی اللہ علیہ وسلم کا ذکر ہو۔ ہر کوئی بچہ یا بڑا یہ جانتا ہے کہ حضور کا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ قرآن دو دفعہ نام محمد بھی اور نام احمد بھی آقا کا آیا ہی، اور حضور کے والد کا نام بھی جان دے ہو، جناب محمد صلی اللہ علیہ وسلم کے والد کا نام ہے حضرت عبداللہ، اور آپ کی امی حضرت امی آمنہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضور دے دادے کا نام بھی عام لوگوں کو پتہ ہے، حضرت عبد المطلب۔ یہ آقا دو عالم صلی اللہ علیہ وسلم کے دادا کا نام ہے، عبد المطلب۔ اور عبد المطلب کے باپ کا نام ہے ہاشم، حضور دا پردادا، یہ بھی دادا لگ گیا، بڑا اعلیٰ دادا۔ حضرت عبد المطلب بن ہاشم، اور ہاشم کے باپ کا نام عبد المناف، اور مناف کے باپ کا نام بن قصی بن قلاب بن مرہ بن قاب بن لوی بن غالب بن فر المعلق بہ قریش۔ یہ سارا کا سارا ایک قبیلہ قریش تھا، حضور کا قبیلہ قریش تھا، اور حضور دا قبیلہ بھی اللہ نے آسمان پر چنے کہ میرے نبی دا قبیلہ کیڑا بنے گا، میرے نبی دا دادا کیڑا ہوگا، میرے نبی کا پردادا کیڑا ہوگا، میرے نبی کے اعلیٰ خاندان کیڑا ہونا ہے۔
اللہ نے سارا کا سارا آسمان پر بہ کے چنیا کہ جیو جا حضور آنا ہے وہ جا قبیلہ بھی تو ہو، وہ اونچا خاندان بھی ہو، بڑے معزز مہمان، بڑے معزز اعلیٰ قسم کا آدمی بھی تو ہو۔ اللہ نے سارا کا سارا نظام آسمان پر چنیا۔ جی میں رسول اللہ آلہ، حضور دا باپ بھی آلہ، حضور دا دادا آلہ، حضور دا پردادا آلہ، اور حضور دا ساریاں قبیلیاں وچوں قبیلہ بھی آلہ ہے۔ اللہ نے یہ چنے ہیں۔ اور پھر اللہ نے آسمان کے اوپر زمین چنی کہ اپنے نبی نو کس زمین پہ اتارا۔ اس وقت دے زمانے دے اندر دو زمیناں تھی، دو ملک تھے، دو علاقے تھے، ایک عرب ایک عجم۔ تو اللہ نے آسمان کے اوپر یہ بھی بات منتخب کی تھی، چن لئی کہ اپنے نبی نو کس علاقے چکلا، کس زمین پیدا کراں، آیا عرب کی زمین پر یا عجم کی زمین پر۔ عرب دا معنی ہے وسیع و کھلی جگہ، وسیع، اور عجم دا معنی ہے گنگا۔ آقا نے میرے نبی نو اتارن لئی زمین بھی انتخاب کی تھی عرب کی۔ اب عرب دے اندر بڑے بڑے شہر تھے، بڑے بڑے ملک تھے۔ اپنے پاکستان میں کتنے شہر نے؟ عرب دے بھی شہر۔ اب اللہ نے یہ بھی انتخاب کیتا اپنے نبی نو عرب کے کس شہر وچ پیدا کرنا ہے۔ عرب دا کیڑا شہر ہوئے؟ آؤ قرآن کو پوچھ لینے آئے۔ اللہ تعالیٰ فرما دینا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ میرے حضور آن تو پہلے اللہ تعالیٰ مکے نو لوگ بکا شہر کہندے آن۔ قرآن نے بھی بکا بولے آئے بے بکا تا مبارکان۔ بکا عظمتاں والا شہر، برکتاں والا شہر ہے۔ اس واسطے ان دے وچ اللہ دا گھر بیت اللہ ہے۔ اللہ تعالیٰ نے آسمان تے بہ کر عرب دے شہران دے وچوں شہر چنے آئے جس شہر دا نام بکا کہندے نے۔ رب دا قرآن بھی بکا پیا کہندا ہے۔ مکہ اس ویلے بنے آئے جدوں میرے نبی دی پیدائش ہوئی، اللہ دے محبوب دی ولادت ہوئی، اللہ دے محبوب دے قدم بکا زمین تے لگے۔ پھر بکا نہ رہیا، اللہ نے پھر مکہ بنایا ہے۔ پھر مکہ شہر مشہور ہو گیا، پھر مکہ نعرے علم۔ اللہ تعالیٰ فرما دین میں نے اپنے نبی نو پیدائش کرن دے وقت دے زمین چن لئی جتے میں اپنے نبی دی ولادت کرنی ہے، اس شہر دا نام بکہ رکھے آئے۔ اب اس بکے دے اندر الباب 12 قبیلے نہیں بلکہ فرما دین 40 قبیلے آن۔ انہاں 40 قبیلیاں دے وچوں اللہ نے میرے نبی دا ایک قبیلہ بناونا، ایک خاندان بناونا، ایک برادری بناونی آئی، ایک قبیلہ بنانا۔ انہاں ساریاں قبیلیاں دے وچوں اللہ نے قبیلہ قریش چن لے آئے۔
میں اپنے نبی نو قبیلہ قریش دے اندر پیدا کرنا ہے. اب قبیلہ قریش دے اندر بڑے بڑے لوگ آن. اس قبیلہ قریش دے اندر ہاشم دا بھی قبیلہ ہاشم دی بھی اولاد آئی نام اللہ تعالی نے چن لیا. میں اپنے نبی دا پردادا ہاشم بنانا ہے اور ہاشم دے پتر جس کا نام اللہ تعالی نے چنیا ہے عبد المطلب. میں حضور دا دادا بنانا ہے. عبد المطلب دیاں پتران دے وچوں اللہ نے او بندہ چنیا ہے جڑا میرے نبی دے نام دے مطابق ہوے. میرے سونے نبی دا باپ بننا ہے. عبد المطلب دے پتراں وچوں اللہ تعالی نے جناب عبداللہ نو چن لے آئے کہ میرے نبی دا باپ عبداللہ بنے گا, میرے نبی دا دادا عبد المطلب ہوئے گا, میرے نبی دا پردادا ہاشم ہوئے گا. اور ہاشم عرب دی زمین تے بڑا مشہور بندہ. اور میں ہاشم دا تذکرہ کرنا ہوا پھر عبد المطلب دا ذکر آئے گا تاکہ سمجھ دے اندر گل آ جائے. ہاشم کون ہے, ہاشم دی اولاد کیویں بن گئی نام. اے ہاشم بڑا حسن و جمال ورگا اور عرب دی زمین دا معتبر بندہ. ہاشم دا مینا ہے شوربے دے وچ روٹیاں دے ٹکڑے پے کے تے مہماناں نو کھواون والا, مہمان نوازیاں کرن والا. مکے دے اندر کچھ قحط سالی پڑ گئی نا, قبیلے دے لوگاں تے قحط پڑ گیا نا. قبیلہ قریش خاندان دے اندر قحط پڑ گیا. کھانے پینے دیاں اے جڑیاں چیزاں تے ضروریات انہاں دیاں کمیاں پیشیاں ہو گئیاں. قبیلے نو کھان پین واسطے چیزاں نہ پیاں لبن. اس وقت ہاشم مالدار بندہ, ہاشم قبیلے دے چو سرمایہ دار بندہ. ہاشم نے پورے قبیلے دیاں دن رات دعوتاں کرنیاں شروع جا کی دیاں نے. اٹھانو ذبح کر کے دے گوشت پکا کے شوربے والا گوشت بنا کے ان دے وچ روٹیاں دے ٹکڑے بے بے کے قبیلے نو کھواوندا. اپنے قبیلے دی پرورش کرن لگ پیا. جتھوں لوگاں نے نام ہاشم رکھیا تے ہاشم مشہور ہو گیا اور ہاشم دا مینا بن گیا. روٹی شوربے وچ ڈبو ڈبو کے کھواون والا قبیلہ. ہاشم مہمان نواز سی. شوربے وچ روٹی نرم کر کے کھواونی. یہ کھانی چوکی ہے, ہاضمہ جلدی ہو جاندی, اس لیے کھواندے سن. عرب دے اندر آج بھی رواج ہے. ہاشم نے جس ویلے چنیا گیا نام اب 2 سالاں کے بعد قید دے دوران دے اندر ہاشم نے اپنا تجارتی قافلہ تیار کر لے آئے ملک شام دے وال. کتنے بھی تاجر بڑے تو بڑے آئے ملک شام دے اندر آئے نام, یمن دے علاقے دے اندر آئے, مصر دے اندر آئے نام. بڑے بڑے لوگ آئے. جناب یوسف مصر دی سرزمین تے غلام بن کے آیا تے بادشاہ بن گیا. اللہ نے بڑا بڑا امکان بنا دیتے. مصر دی زمین تے یوسف غلام بن کر بھی آئے. اللہ نے مصر دا بادشاہ بنایا. مصر دے علاقے دے اندر میرا محمد خدیجہ الکبریٰ دا مال ویچن واسطے جائے. اللہ تعالی اتنا منافع عطا فرمائے کدی زندگی جنا ملے. مصر بڑا علاقہ ہے, انبیاء بڑے بڑے آئے, بڑے بڑے نبی آئے. ہاشم نے اپنے تجارتی قافلہ تیار کیتا. اٹھاں تے سامان لدے آئی ملک شام دے ول چل پڑے. چلدیاں سفر طے کردیاں راستہ جڑا مدینے وال پیا جاندا اس راستے پر جا رہے نہیں. جڑا مدینے وال پیا جاوے. ملک شام تو پہلے
ہاشم دا ٹھرا ہاشم دا قافلہ مدینے پہنچیا اور مدینے نے لوگ پہلے یسرب کہندے سن. مدینہ ادوں بڑھیا میرا حضور جدوں مکہ چھوڑ کر ہجرت فرما کر مدینے گیا تو پھر یسرب نہ رہا، پھر مدینہ بنیا مدینہ المنورہ. تو حضور دے آن تو پہلے لوگ یسرب کہندے سن، کھجوراں والا علاقہ، کھجیاں والا شہر، کیونکہ مدینے سب تو زیادہ کھجور ہے نا. اللہ ہم سب کو لے جائے آمین. اللہ پاک سونے دے روزے دی زیارتاں کرے، اپنے کعبہ اللہ دی زیارتاں ہر ایک نو نصیب فرمائے. ملک شام دا سفر کردیاں ہاشم دا ٹھہرا ہویا مدینے دے اندر، اور مدینے دے اندر ایک قبیلہ ہے بنو نجار. اس قبیلے کی ایک عورت جس کا نام سلمہ تھا بنت عمرو دیے بیٹی آئی نام، جس کے ساتھ ہاشم دا نکاح ہویا. مکیوں چلے مدینے آئے اور مدینے میں یہ قبیلہ نجار کی بیٹی ہے جس کا نام سلمہ ہے. حضور دی پردادی تیرے تھوڑا جا بٹھیا ہے. ہاشم کون ہے؟ حضور دا پردادا، دادے دا پیو. تے سلمہ پھر پردادی بنی نا، ہاشم دی بیوی. قبیلہ نجار کے خاندان کی یہ عورت تھی جس کے نال ہاشم کا نکاح ہویا. کچھ دن ٹھہرنے کے بعد اپنا تجارتی قافلہ لے کر ملک شامل ٹر گئے. اب سلمہ اپنے پیکیاں گھر آئی، کیونکہ سفر چلے جانے گئے، واپس چلے جاما کا جب واپس آن، کیونکہ مال دی تجارت دی غرض نہ نکلے سن. جب ملک شام کے علاقہ یمن پہنچے اور یمن دے ایک شہر دے وچ ہاشم کا انتقال ہو گیا. ملک یمن دے اندر وفات ہو گئی. جب وفات کی خبر مائی سلمہ نو پہنچی، اس وقت سلمہ دے پیٹ وچ ہاشم دا بیٹا تھا پیدا ہون والا. اب پیکے دے گھر آئی، اپنے بچے دی پیدائش دے واسطے پیکے دے گھر بہ گئی. تو اللہ نے بیٹا عطا فرمایا تے سلمہ نے نام رکھیا شیبہ. کیونکہ جب پیدا ہوئے تے سر دے وچ 2 چٹے بال سن، اور چٹا والا نو ویکھ کے نام بھی ماں نے رکھیا شیبہ. اب شیبے کے نام پر مدینے جی یسرب مشہور ہونے لگ پے. ہاشم دا پتر ہے، سلمہ دا بیٹا ہے، قبیلہ نجار خاندان دی وہ بیٹی ہے. آپ نانکیاں دے گھر پیدا ہوئے اور نانکیاں دے گھر پرورش پا رہے ہیں. اور جس ویلے شیبہ 12 سال دی عمر ہوئی، ہاشم دا ایک بھائی جیڑا مکہ مکرمہ دے اندر رہندا جس دا نام مطلب تھا. مطلب اس نو پتا چلیا میرے برا ہاشم دی شادی مدینے ہوئی ہے اور مدینے دے اندر میرا ایک بھتیجا ہے. انہیں اپنا اٹھ تیار کیتا، سفر کر دیاں مدینے پاک دے اندر آیا. آ کے سلمہ دے گھر آئے، اپنے بھتیجے نو ملے آئے، اپنا ارادہ کر لیا بھتیجے نو مکے لے جاواں کیونکہ ساڈا خون میرے ویر دا پتر ہے. نام ہاشم دے پتر دیاں تیاریاں کرن لگ پیا. بہن اپنی پرجائی سلمہ نو کہندا ہے میں اپنا بھتیجا لے جانا چاہنیا. انہیں کیا لے جا سکدے ہو؟ اس ویلے اجازت لے لیاں ماں کولوں. اے میری اماں جان، میرا خاندان، میرا قبیلہ، میرا دادکان، میرا مکہ مکرمہ دے اندر آنا، اور پھر مکے دے اندر رب دا گھر ہے، اللہ دا حرم شریف ہے. اس واسطے ماں نے اجازتاں دے دیتیاں
ٹھیک ہے پتر میرے ول اجازت ہے تسی مکے دے اندر جا سکتے ہو نا ادھر شیبہ نو ہاشم دے برا مطلب نے اٹھتے بالے آئے 11-12 سال دی عمر ہے اس میں جمال اللہ تعالی نے عطا فرمایا ہویا جس ویلے مطلب مکہ مکرمہ دیاں وادیاں دے اندر داخل ہویا مکے دیاں لوگاں دیاں نظرہ پیاں لام تے ویکے کہن لگے عبد المطلب اے تے مطلب دا غلام ہے نام عبد المطلب نے نا سنے اس چاچے مطلب نے اے تے میرے بھتیجے نو میرا غلام پہ کہندے نے فوراً گیا نانا لوگو یہ ہاشم دا پتر ہے مطلب دا بھتیجا ہے جاؤ آج کے بعد اس دا نام بھی عبد المطلب ہوئے گا اب شیبہ تو بعد عبد المطلب نام مکہ مکرمہ دے اندر حضور دے دادے دا نام آیا ہے عبد المطلب نام مشہور ہو گیا عبد المطلب نے اپنا مکے دے اندر آگے مطلب دے گھر تشریف رکھنے کچھ عرصے کے بعد چاچے دا انتقال ہویا ہے مطلب دا انتقال ہونے تو بعد مطلب دے رشتہ دار جس دا نام ایک نوفل بندہ تھا جن نے زمین تے قبضہ کر لیا نام جدو قبضہ ہویا اس عبد المطلب نے اپنے نانکیاں وال پیغام کلایا عبدیاں مامیاں وال پیغام کلایا میری زمین تے لوگاں نے قبضہ کر لیا ہے جدے نان مامے دا نام اسد تھا نام اے اسد بن عدین اس دے کول پیغام پہنچے آئے جہاں مکہ مکرمے وچ آیا جن نے نوفل کو زمین لے کے عبد المطلب نو عطا فرمائی اور پھر عبد المطلب بڑے عزت و احترام قوم دے اندر رہن لگ پے اور رہندیاں قوم قبیلہ دا ایک سردار بن گیا جب سردار دی نوبت آئی تو آپ دی شادی ایک مکہ مکرمہ کی عورت جس کا نام فاطمہ تھا حضور دی دادی دا نام فاطمہ جی پردادے کا نام ہاشم ہے تے پردادی دا نام سلمہ جے تے حضور دے باپ کا نام عبداللہ ہے تے عبداللہ دے پیو دا نام عبد المطلب ہے کچھ گل سمجھ آئی اس بات چھیڑیا پچھو تاکہ تھوڑی سمجھ گل آئے کیونکہ اگے پھر تذکرہ چلنا ہے اب عبد المطلب کی شادی فاطمہ دے نال ہو گئی نا اب خواب دے اندر بیٹھے ہوئے نے مکہ مکرمہ دے اندر تے عبد المطلب نو ایک خواب آئی خواب دا سلسلہ یہ بنیا کیونکہ خاندان حضرت اسماعیل ذبیح اللہ حضرت ابراہیم خلیل اللہ جنہاں نے مکہ مکرمہ کی آبادی نو آباد کیتا اور جنہاں نے آب زمزم دا کنواں اسماعیل ذبیح اللہ دے قدمہ چو نکلیا اور حضرت اسماعیل علیہ السلام تے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام سب تو پہلے خانہ کعبہ دی بنیاد حضرت آدم صفی اللہ نے رکھی آدم صفی اللہ تو بعد نوح علیہ السلام دی قوم تے طوفان پانی دایا جس دی وجہ نال خانہ کعبہ دی دیواراں ڈگ گئیاں اور غائب ہو گئیاں اور انہاں غائباں دیاں دیواراں دے اوتے ایک تنکا رہ گیا سی جس تنکے دے اوتے حضرت ابراہیم نے لیا کے حضرت اسماعیل نو بٹھایا تے ہاجرہ نو بٹھایا سی وہ مقام آیا ایتھے میرا گھر ہونا ہے پھر حضرت اسماعیل بڑے ہوندے گئے تو حضرت ابراہیم تے اسماعیل باپ پتر نے رل کے کعبۃ اللہ کی دوبارے بنیاد رکھی پھر کعبے نو بنایا پھر اسماعیل ذبیح اللہ دے پیران دے تھلو آب زمزم کا پانی کا چشمہ جاری ہویا پھر قبیلہ بنیا پھر یہ شہر بنیا پھر لوگ مختلف قبیلیاں دی شکلہ چ بن گئے اب یہ قبیلہ جریم کا لوگاں نال جھگڑا ہویا اور جھگڑے دی بنا دے جریم قبیلہ اتو چھڑ کے جان لگے تے انہوں نے آب زمزم دا کنواں جڑا دب دیتا
انہوں نے کہا انہوں لکا دیو تاکہ نہ تو پانی پی سکتے نہ انہوں پتہ لگے. اور اس کنویں دے ارد گرد کچھ تلواراں کچھ نیزے اور 2 انہوں دے ہرن سونے دے بنائے ہوئے وہ انہوں نے دفن کر دیتے. یہ اس کا ثبوت سیرت الرسول دی کتاب ہے، اس کے اندر یہ واقعہ یہ تفصیل اس کی موجود ہے. انہوں نے نپ دیتا، قبیلہ جرم چھڑ کے چلے گئے. اب دور آیا حضور دے دادے کا. اب جب حضور کے دادے کا دور آیا تو انہوں نے خواب آئی کہ فلاں جگہ تو زمین کھودو، اتھے آب زمزم دا کنواں ہے، پانی کا چشمہ ہے. اب صبح اٹھے تو خواب صرف عبد المطلب نو آئی ہے تے خاص حکم بھی عبد المطلب نو آیا تو ہی کھودنا ہے. اب کھودن واسطے آئے تے لوگوں نے کیا سانو ہی شریک کر لے. آپ نے فرمایا نہیں تھانوں میں شریک نہیں کر سکنا، یہ مینوں ہی حکم ہویا ہے. انہوں نے کیا جی شریک نہ کریں پھر لڑائی دی نوبت ہو سی، جنگ دی نوبت ہو سی. آپ اکلے سن اس وقت، اللہ نے علی اولاد دیتی کو نہیں آئی تے پیچھے بائیں گے ویک کیا تے دشمن کھڑے. انہوں نے کہا یا شریک کر. آپ نے اتھے کھلو کہ اللہ دی بارگاہ چ ایک منت چا مننی. ویکے کہنے لگے یا اللہ جی دن 10 بیٹے مینوں دیویں، یا اللہ جی مینوں دا پتر دیویں میری کنڈ باری ہو جائے میں انہاں دا مقابلہ کر سکاں گا. ایویں تے نہیں کہندے نے اوے پتر مرنا اوے کمرہ اوے ٹٹیاں تے آکھن لوگ سیانے اوے ویر مرن تے کانڈے کھا لے تے ماما باج محمد او بخوشا تے کون کرے اور رکھوالی. بیلیا پتر ٹر جاواں پیو دی کانڈ ٹوٹ جاندی ہے، جے ویر نہ مر جاواں تے پیچھے باواں کھالیاں ہو جاندیاں، کوئی برادہ ساتھی نہیں بندا ہے. تے حضرت عبد المطلب کہنے لگے یا اللہ ویر تے میرا کوئی نہیں ہے، میں تے ہاشم دا ایکو پتر ہاں. اللہ سونیا برا تے میرے کوئی نہیں ہے، اج میرے فیری میری کانڈ مل کے کڑے نے. اللہ جے مینوں دا پتر دیویں، اللہ میں ایک نظر پیا مننا، ایک میں پتر تیرے راہ تے قربان کر دے ساں. اللہ دے پیغمبر دے دادے نے نظرہ من دیتیاں اس کنویں نو کھٹن دے واسطے. ہاشم دا پتر عبد المطلب اکلا خدائی پیا کردا ہے، اکلا خدائیاں کردیاں آب زمزم دا چشمہ ظاہر ہویا. آب زمزم دے چشمے دے ہوتے جدوں کھولیا تے تلوارا سونے دیاں نکلیاں، جدوں کھولیا تے وے گیا 2 ہرن دے سونے دے نکلے. آپ نے فرمایا تلوارا نو پگھلا کے کعبۃ اللہ دا دروازہ بنا دے، وہ نام ہرنا نو پگھا کے نام دروازے دے اگے لا دیتا جائے نا. رب دا گھر سونا تو سونا اے بنا دیتا جائے. اللہ تعالی نے عبد المطلب دے گھر 10 جدوں بیٹے عطا فرما دیتے، دا پتر ہو گئے. جناب ابو لہب بھی تے پتر ہے، ابو جہل بھی تے پتر ہے، حضرت عباس بھی تے پتر ہے، طالب بھی تے پتر ہے، عبداللہ بھی تے پتر ہے. جدو اللہ تعالی نے 10 بیٹے عطا فرمائے، ہر ایک دے الگ الگ جوانیاں نے، پر میرے رب نے چن لیا آئے عبد المطلب انہاں تیرے پتر
पुत्रा दे विचों मैं ओ तेरा पुत्र चुनना है जेड़ा मेरे नबी दा लायक होवेगा। अल्लाह ने ना पुत्रा दे विचों अबू जहल नू नहीं चुनिया है, अबू लाहब नू नहीं चुनिया है, अबू तालिब नू नहीं चुनिया है, अब्बास नू नहीं चुनिया है, शहबा ते दयाना नू नहीं चुनिया। अल्लाह ने चुनिया है ते अब्दुल्ला नू चुनिया। और अब्दुल्ला दा मैना है रब दा बंदा। अब्दुल्ला चुनिया मेरे हजूर दा बाप ये बनेगा है। मेरे नबी जी जो सोना पैदा करना है उसका बाप भी दा नाम भी सोना हो। जिस वेले अब्दुल्ला भी पैदा हो गए जवान होए सारे नालू सोना है उसनो जमाल वर्गा है। अल्लाह ताला ने बड़ा हुस्न अता फरमाया। आवाज आई आए अब्दुल मुतलब नजरा मनी आई दस पुत्र रब देवेगा तेरियां कंड बारियां हो जाणगियां। अल्लाह ने तेरी कंड बारी कर सटी है जिथे दाव होणगे नेड़े को नहीं आवेगा। तू मेरी नजर मननी है ते भुल गया है। आज्ञा ना ना अल्लाह मैं हाजिर अपने 10 पुत्रा नु बुला के फरमांदे ने आए मेरे पुत्रो मैं रब दी बारगाह दे अंदर नजर मन्नी आई कि मैं अपना एक पुत्र रब दे राह दे कुर्बान करांगा। अब तुहाडी तैयार हो या नहीं तैयार हो? उन्होंने किया अब्बा तू कुरान अंदाजी कर ले जिंदा ना निकले असी तैयार आए। और दसा तो ज़बानी ना करना कुरान अंदाजी कर इन्हें दसा च किनू करना है। जिस वेले हजरत अब्दुल मुतलब ने कुरान अंदाजी निकाली ते कुरा जनाबे अब्दुल्ला दा नाम निकले आया। अब्दुल्ला दा नाम निकले आ कि अब्दुल्ला नु ज़िबा करो। अब अब्दुल्ला दी चौड़ी पकड़ लईए छुरी ले लईए काबे वाल टुर पैने मैं अपनी नजर उतार लवा। और मक्के दे लोग आन और मक्के दे अंदर अब्दुल्ला दे नानके आ गए उन्हां दा कबीला इकट्ठा हो गया। उन्हां किया ना ना असी अब्दुल्ला ज़िबा नहीं होण देना असी ते तेनों मारन नहीं देना है। उन्हें किया फिर तुसी की कहंदे हो नजर भी ते लाउणी है हुण मैं दा की हल कराम। कबीले दे लोगों ने किया इंज करो फलाने इलाके दे अंदर एक औरत रहंदी है जेड़ी नजूमी औरत है जेड़ी औरत वेख के नजूमी है जेड़े हालात दस देंदी है। आओ उस औरत दे पास चले जाने आए अपना मसला हल कर देवेगी जिवें कवे ओवें कर लवांगे। जनाबे इन्हां ने लिया उस नजूमी औरत दे कोल आके सारी गुफ्तगू दा सिलसिला सारी गल सामने रख दी नाम ते ओ नजूमी औरत सोच के कहन लगी ऐ अरब वालियो ओ मक्के वालियो एक गल मैनू दसो जे तुहाडे विचों कोई किसे नू कतल कर देवे उस कतल दा बदला मक्के च की दिंदे हो? जे तुहाडे च कोई बंदा किसे नू कतल कर देवे उनकी अजियत की देंदे हो? उन्होंने किया या तो सुलहनामा माफ़ कर देवे जे माफ़ ना करे तो उसके बदले च असीं 10 उठ देने हैं। 10 कातिल 10 उठ देंदा है तो सुलह हो जाती। तो उन्होंने क्या फिर फैसला ही थोड़ा हो गया। अब्दुल मुतलब क्या किवें? उन्होंने क्या 10 उठां ते कुरा अंदाजी करो। अगर 10 उठां ते कुरा अंदाजी च उठ निकले तो कुठ ज़िबा कर दो नज़र पूरी हो जासी। जे अगर 10 उठां ते भी अब्दुल्ला दा ना निकले तो 10 उठ होर बता दिए है। एवें बदमदे च भी आए बदमदे जाए जिथे उठां ते कुरा अंदाजी आए उथे उठ ज़िबा कर दिया। और फिर करया है उतने जितने आए ना ये नहीं कि फिर एक पकड़ के करया है। अब्दुल मुतलब ने किया मैनू ये तेरी अदा पसंद है। मक्के च आए और उठां नूं इकट्ठा करना शुरू किया। 10 ते कुरा अंदाजी कड्डी ते अब्दुल्ला दा नाम 20 ते कड्डी ते अब्दुल्ला दा नाम 30 ते 40 ते कड्डी ते अब्दुल्ला दा नाम 50 60 70 80 90 ते कड्डी ते अब्दुल्ला दा नाम। जो 100 उठ की तादाद हुई तो 100 उठ ते कुरा अंदाजी निकली ते उठ दा नाम।
آپ نے 100 اٹھ میدان باہر لے جا کے ذبح چکیتا، اور کھلی اجازت، جتنا کوئی کھاوے جانور بندے سب کھاؤ، کوئی لے جائے گا نہیں۔ تو اللہ نے حکم جاری کر چھڑیا، جاری ہویا کیویں؟ فرمایا القتل الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى۔ اگر کوئی کسی دا بندہ کوئی مار دے وے، یا کسی دا کوئی نوکر تے غلام مار دے وے، یا کوئی کسی دی عورت مار دے وے، بندے دے بدلے بندہ، عورت دے بدلے عورت، غلام دے بدلے غلام۔ پر اب کے کن سن لو، اگر آج تو بعد کوئی قتل کرے گا 10 اٹھ نہیں 100 اٹھ دے گا۔ یہ تسی آپ کو نہ مار کے تے پیسے دے ویے نو مال دئیے، اگے 10 اٹھ دیں دیا اور 100 اٹھ دینے جے۔ یہ قانون جاری ہو گیا اس واسطے کہ لوگ 100 اٹھ روے کے ڈر بھی جان گے، 100 اٹھ دینے پڑیں گے۔ یا قتل دے بدلے قتل، بدلہ بندہ دینا پڑے گا، غلام ماری تے غلام، عورت ماری تے عورت۔ اس واسطے اللہ نے یہ حد جاری کر دیتی، اور فرمایا اور عرب دے اندر یہ دستور ہو گیا کہ کوئی قتل کرے تو 100 اٹھ دے وے، تو ساڈے کوئی مارے ساری حکومت چھڑ دیو جی ہے نہیں، یا وعد معافی یا بدلے کا بدلہ، یا 100 اٹھن دی تعداد کی قیمت بناؤ کا دیو انہوں۔ یہ قانون شریعت ہے، یا تو خود معاف کر دے وہ الگ بات ہے، خون معاف ہو گیا نہیں تھی۔ اذیت اللہ نے کو 100 اٹھ رکھی ہے، جو یہ عبداللہ کی رکھی گئی۔ حضرت دادا نے 100 اٹھ ذبح کیتے، 100 اٹھ پورا کا پورا، اور نال فرمایا جس کا دل کرے کھاؤ، جانور بھی انسان بھی، کوئی گوشت کار نہیں لے آئے۔ اندازہ لگاؤ 100 اٹھ کتنی قدر دونا ہے، کتنا مال سی۔ آج سانوں تو ایک قربانی کرنے واسطے 10,000 روپے پاؤنا بڑا اوکھا ہو گیا نا، تو 100 اٹھ دینا پوے، 100 گاواں دینیاں پوین، 100 بکرے دینے پوین، کبھی سوچ ہی نہیں۔ یہ شریعت مذاق نہیں ہے، یہ بھی شریعت کہہ دیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دادا عبد المطلب نے اپنے پتر نو بچان لئی اللہ دی بارگاہ دے اندر نظراں لاون لئی 100 اٹھ قربان کر سٹیا۔ 100 اٹھ ذبح ہویا، 100 اٹھ ذبح ہونے کے بعد ایک حضرت عبداللہ میرے نبی علیہ السلام دا باپ بننا ہے، علی شادی نہیں ہوئی ہے، علی میرے نبی دا باپ بنیا نہیں، جوانی اللہ تعالیٰ نے عطا فرمائی، حسن و جمال عطا فرمایا۔ ایک دن مکیاں دیا وادیاں دے پہاڑاں دے اندر حضرت عبداللہ ٹال مٹال کر رہے ہیں، انجی شکار کر دے پھر دے آنا ہران دینا، اور مکہ مکرمہ دے کعبے دے اندر کچھ یہودیاں دے عالم مکہ دا طواف کرن آئے ہوئے ہیں، کعبہ دا طواف کرن آئے ہوئے ہیں۔ انہاں دیاں نظرہ جدوں عبداللہ دے پیاں لان، عبداللہ نو ویکھ کے انہیں ایک کہندا ہے او بیلیو آئے ویکھو جڑا جوان ہے، اندا ذکر ساڈیاں کتاباں وچ جے۔ دوجا کہندا ہے ہاں اے تے او بندہ جے جڑا آخری نبی ہونا ہے، ہوندا باپ بننا جے۔ تیجا کہندا ہے پھر ساڈیاں یہودیاں ختم ہو جان گیاں، سانو کسے پوچھنا نہیں ہے، پھر اج کریے اندے مارن دے پروگرام بنا لو، اینو قتل کر دیتا جائے نا، نہ اے باپ بنے گا نہ وہ آخری نبی آئے گا۔ جناب انہوں نے منصوبے بنا لے، 70 یہودیاں دا قافلہ
قافلہ تیار ہو گیا 70 یہودی مارن دے ارادے دے نال حضرت عبداللہ دے پیچھے لگ پڑے نے حضرت عبداللہ پہاڑاں دے اندر شکار کر دیاں انج اچانک یہودیاں نے گھیرے دے اندر لے آئے آ میرے نبی دا نانا آ میرے نبی دا نانا کیڑا بننا سی حضرت واب مدینے دا رئیسی ہے مدینے دا سردار ہے جڑا اٹھتے ذریعے اٹھ لبدیاں مکے دیاں پہاڑاں دے اندر آیا نام تے انج ویکھدا پہ آئے عبداللہ وال آئے کیڑا سونا سی نو جمیل نوجوان ایڈے اسنو والا شہزادہ انو مارن واسطے یہودی 4 جویرو تلواراں لے کے کھڑے نے اکلا مقابلہ پیا کردا ہے حضرت واب دے دل وچ خیال آیا بلیا اٹھ چھڑتے شہزادے دی جان بچا اپنی تلوار لے کے جدوں دوڑیا نام پتھر دی ٹھوکر لگی تے زمین تے ڈگ پیا پھر اٹھیا تے سامنے سپ آگے واب نو روک لے آئے نام پھر دل وچ خیال پیا کردا ہے آئے واب شاید اللہ دی کوئی آزمائش میرے تے آ گئی ہے او سکتا شہزادہ میں نہ بچا سکام انج اکھاں نوٹ لیاں نے اکھاں نوٹ کے دل وچ پیا روندا ہے میرے سامنے شہزادہ مارے آ گیا آخرکار اکھاں نوٹنے تو بعد انج اکھاں کھولیاں نا اللہ دے 4 فرشتے زمین تے اترے 4 آسمان تو فرشتیاں دا نزول ہویا جنہاں نے یہودیاں نو قتل کر سٹیا نا آپ شہزادہ بیٹھا ہویا ہے جدلی نال دوڑ کے واب آئے حضرت عبداللہ نو پکڑ لیا مکہ مکرمہ دے اندر داخل ہوئے حضور دے دادا عبدالمطلب دے کول سارا ماجرہ سنایا ہے سارا ماجرہ سناواں تو بعد جدوں حضرت واب واپس ملنے لگے دل وچ خیال آ گیا ہائے کیو جا جوان ہے پھر رب اندیاں حفاظتہ پیا کردا ہے اے واب تیری دی جوان ہو گئی کیوں نہ اپنی دی شادی اندے نال کر دے میں نا حضرت واب کی بیٹی کا نام بی بی آمنہ تھا ساری کائنات دی امی حضور دی اماں حضرت عبداللہ کی بیوی بنی جناب حضرت امی آمنہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے کی سردار کی بیٹی ہے ادھر مکے دے اندر عبدالمطلب دی چدراٹ عبدالمطلب ادھر مکے دا سردار ہے مدینے دے اندر واب سردار ہے آداد کا بھی آلہ میرے نبی دا نان کا بھی آلہ ہے وہ بھی سردار دے دوئے بھی سردار ہے حضرت واب فرمان دے لے کیوں نہ میں پیغام نکاح دے دیوان ادھر عبدالمطلب دے ذہن وچ آیا کیوں نہ واب دی بیٹی منگلوانا عبدالواب چلا جاندہ ہے پچھے عبدالمطلب دیاں تیاریاں ہو گئیاں تیاریاں کر کے تے اپنا قافلہ تیار کر لیا اپنے رشتہ دار نال لے لینے نال پتر حضرت عبداللہ نو تیار دلہا بنا کے مدینے پاک دے اندر آ گئے نام آگے فرما دینا ہے واب تیری دی ورگی دی کوئی نہیں ہے میرے پتر ورگا کوئی پتر کوئی نہیں ہے رشتہ داری جوڑنا لئیے تو واب تو پہلے اڑی کر لائی بیٹھا سی کدو عبدالمطلب میرے پوئے تھے آئے فوراً حضور دے دادا نے حضرت عبداللہ کا نکاح امی آمنہ کے ساتھ کر دیتا اب نکاح ہویا ہے شادی ہوئی ہے شادی تو بعد عبدالمطلب نے اپنا پتر تے دلہنوں نال لے لیا اے برات واپس بھی مڑ دیئے اے مکہ مکرمہ دے اندر آ گئے مکہ مکرمہ دے اندر جدو گھر تشریف لے آئے 2 مہینے گزر گئے ایک دن باپ کہنے لگیا میرے پترا ان اپنا کاروبار نو سنبھال لے
اپنا تجارتی قافلہ ہے، تجارت کا کام ہے، اس نو سنبھال، اپنے کاروبار نو چلا، انشاءاللہ زندگی رہی تو انشاءاللہ اگلا جمعہ حضور دی ولادت، حضور کی امی کا تذکرہ، میرے آقا سونے دا تذکرہ کیتا جائے گا۔ آج دی گفتگو حضور دے دادا، حضور دے پردادا، دادی دا ذکر ہویا ہے۔ اللہ تعالیٰ کی دعا ہے بارگاہ اللہ عمل کرنے کی توفیق دے۔